جلدی پلے مودی ساری گال سن گن مودی پاکستان کو دھمکیاں نہ کھنی پاکستان دی عوام اتنا مردہ عوام نہیں سوچ گن حالی ولا مزید سوچ جا لیورس کر اپنی گیم کو ٹھیک ہے اساں اون والے تک ویرے آوانے سو جلے اساں عوام مر بیسوں پاک فوج کو نے پہلے اساں عمران خان زندہ باد مردہ باد نہیں مودی مردہ باد گھٹیا مردی گھٹیا کو گھٹیا باتین انسان مودی ہے جرا چتو دھمکیاں نہ بیٹھے ادھر غیرت ہویا آ گیا ہویا مودی تیرے غیرت ہویا تو آ گیا ہویا ساکنے الحمدللہ اسا اللہ دی ذات تے بڑا فخر کرنے ہیں اسا مسلمان انسان ہیں سارا بچہ قربانی دینے واسطے پاکستان واسطے تیار ہے گھٹیا سوچ رکھی بیٹھی تھیں بیٹھی کیا آ تو صحیح تک انشاءاللہ پہلے اسا ملسوں پاک فوج کو بعد جو سی ساری انشاءاللہ تیری چوت نہ بند کر دیوں تو ساگو مسلمان نہ سدی تو گھٹیا ہی حالی تیری تک ٹائم لگ سی انشاءاللہ اسا سارے بچے قربانی دینے واسطے تیار ہیں چتو آسا تیرے بھالے چھائیں سنی اے موت جے دھمکیاں کو دیویں جڑے غیر مسلم ہون جڑے دلے اپنے خون کے ڈرن تو تے دھیجو دا رات کو دیکھ کے تے کو اٹیک تھی وینن دورے تھی وینن تو کیا لڑسے مسلمان نال مسلمان کلمے گو ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ ساکڑے بڑی پاور ای ہے بھین کو ایٹمی طاقت کے علاوہ فل پاور تھا کو ای ہے تیرا کام نہیں تو اپنے ہوش سنبھال تو کا چوتیا گھٹیا انسانا تے کو ٹائم لگ سی حالی اے نہ سوچی عمران خان ہیک کے بلی تھا سارے عمران خان ہی ہون پاکستان ہے سب عمران خان ہے کیکو مکے سے ہیں ایک گنجا بھڑبا تیرے سر تے نہیں آمنا ہے تے کو مرویں دے یہ تیری چت بند کرا کے ہی جو دوے لندن اجرانے یہ تیرا صحیح نہ بڑھتی ہاں تیرے عالمی چیف دی دھی کوئی ہاں وہ تے گھٹیا بندہ ہے دے مرے مودی چتو تے میں آواں وہ تیرا سر کھندا ودے تیری دماغ تیرا کام جو نہیں دینا چتوا تو تھائیں اپنی سیاست اپنی چوت چ پا کے رکھ دی پالا دھمکیاں موت جاؤں کو نہیں جنا سہا اپنا ہوئے اساں اے سمجھ دو مسلمان ہوں ساری جند اللہ دیے اساں ہوں دے نا تے قربانی دے سو انشاءاللہ ہاں تیری کم سوچ گھٹیا سوچ چھوڑ دے چنگا تھی ون بہن کو یہیں تو آ ہن ساکو دھمکیاں دی ضرورت کوئی نہیں فون تے باہر لنگا نہ دے سنی سارے عمران خان کو پریشان نہ پا ساری عوام تے پا سکنی تو آ ون نکلا میدان نکلا تے کو پتہ لگ سی مسلمان زندہ مر نہیں گئے انشاءاللہ اساں امام حسین سارا امام حسین آج کیجرا قربانیاں ہوئی دین اسلام کو بچاون واسطے لے گئے اساں پاکستان واسطے امام حسین دی پوری سٹوری یاد کر کے زندہ کرے سو انشاءاللہ امام حسین کنبا شہید کرا گے تو اساں پوری عوام تیرے دھی چولا تیرے رات لڑن واسطے تیار ہوں سنی اے سپیشل ہے تیرا نک کپ کے بھی کوئی آئی پیچھے میں ڈھڈ گھوب دے انہیں چھریاں نک کپ کے تھا پاکستان نے تنگ کھڑے سو جھنڈے دے نال بلیے مودی دا نک کپ پیا سے تو آ تیری دھی یہاں تھا سڑے بیٹھے ہیں سنی ہر شے ہے پئی متاں کے عوام کے اسلحہ سنبھالی کھڑے ہر شے ہے ایرے کے جڑی دا پیشاب پینی اسا ہی کو ساڈے ما رسا گھٹی چھکی ودرانے ہیں اسا ہی دا گوشت کھنو گوشت چتوا پیشاب پیوڑ لائیں تو اسا کھیر ہی دا پینو اسا کو اثر کنا ہوتی تو آ نکلا میدان چ ہندو ہونن وے دھی چودا مسلمان ڈھیرن مسلمان ایک عمر سے دو عمر سے مسلمان نہیں گھٹنے اللہ دا فرمان ہے مسلمان نہ مقصن ساری نہیں قیامت تک مسلمان زندہ باز ٹھیک ہے یہ جیڑا مال ہڑپ کیتی بیٹھی دھی چودا اے اوجھیاں پار کڈ گھنسوں تک نے یہ بمپے چھمپے والی طاقت نہ دکھا یہودی ہونن بیکار ہونن غیر مسلم وچ کیا ہوندے کشے کا نہیں اساکنے الحمدللہ بہوں کو جے اساں اسلامی ہیں مسلمان ہیں سونے نبی پاک نے کلمہ پڑھی ودوں دھی چودا سارا گردنا جو لائے تن بلائی مرے سوں تے کو ضرور فرق دے جو پاؤ تو ہتھیار ہاتھ ہے چودھی بلائی تیرے ڈھڈ مرے سوں دھی چودا آخری پیغام کو دے کو آ گئے دھی چودا عقل نال کام کر عقل دھی چودی نہ ہویا تے چتو دا ایسا کو دھمکیاں دے مسلمانے کو اے مزاورے بھین چ بیکار گھٹیا بندہ ہے نیچ انسان ہے ہاں مسلمانے نال ایٹ سکدے گند ہے اساکنے جڑی پاور ہے نا ان اسلحے کو سکنے رکھ دے اوے اے تر سارے نال جنگ تے بھیڑے
جنگ تے بھیڑے انڈیا ہی میں ایمان والی کوئی میرا تنگ کھڑو جی بکرے کو تنگ کھڑی دے بکرے کو کھنڈے دے تے گوشت دیو کتےوں کو سکے سوں کتےوں کو کتے وہی دی جو جرے کتے جڑے اروڑا پھردن اوے طرح گوشت کھاؤ سن وے کنجرا مسلمان دھی 14 ہونا سن نماز پڑھ دوں کنجرا ساڈا پیغام سن گن اے دیکھ اللہ سی ساگو خود سڑنا پے کنجرا تے کون سڑے نے متردا نہیں تیرے منہ وچ کوئی ساگو خدا سڑنا کھڑے اپنے گھر وچ